دسیے، فیلڈ مارشل تے ایرانی وزیر خارجہ دا رابطہ، امن عمل بچان لئی پاکستان تے قطر سرگرم۔ روزنامہ ایکسپریس تے ایکسپریس ٹریبیون دی رپورٹ دے مطابق فیلڈ مارشل سید عاصم منیر تے ایرانی وزیر خارجہ عباس عراقچی دے درمیان ٹیلی فونک رابطہ۔ عباس عراقچی نے امریکی حملیاں نوں you N charter تے اسلام آباد ایم او you the واضح خلاف ورزی قرار دے دتا۔ ایرانی سرکاری خبر ایجنسی ارنا دے مطابق عباس عراقچی نے آکھیا، امریکی حکام دے بیانات توں ظاہر ہے اوہ معاہدے دے ہور پابند نیں۔ واشنگٹن نے معاہدے دی خلاف ورزی کیتی۔ ایرانی وزیر خارجہ نے امریکہ نوں کسے مہم جوئی دے حوالے نال خبردار کردے ہوئے آکھیا، ایران اپنی ملکی خود مختاری، علاقائی سالمیت تے قومی سلامتی دا ہر صورت دفاع کرے گا۔ سفارتی ذرائع دے مطابق پاکستان تے قطر امن بچان تے مذاکرات بحالی لئی تہران تے واشنگٹن دوناں دے نال قریبی رابطے وچ نیں۔ سفارتی مبصرین دا آکھنا ہے آن والے دیہاڑ معاہدے دے مستقبل لئی اہم ہون گے۔ ذرائع نے دسیا، پاکستان پر اعتماد ہے، اس ویلے جاری صورتحال مکمل جنگ دی صورتحال وچ تبدیل نہیں ہووے گی۔